الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن سيدنا ومولانا وحبيبنا وكريمنا وعزيزنا وغوثنا وغياثنا ومغيثنا وطبيبنا وطبيب قلوبنا وملجأنا ومأوانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله السميع العليم اللعين الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون قال رسول الله صلى الله عليه وسلم من مات على حب آل محمد صلى الله عليه وسلم مات شهيدا صدقت يا رب العالمين صدقت يا رسول الله يا حبيب الله يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع قالنا إننا في بحر غم مغرق خذ بأيدينا سهل لنا أشكالنا بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله وأصحابه وسلموا تسليما كثيرا كثيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما کوئی زبان خاموش نہ رہے سارے باواز بلند پڑھو الصلاۃ والسلام علیک یا وعلی آلک واصحابک یا حبیب اللہ باواز بلند پڑھو الصلاۃ والسلام علیک شاست حسین بادشاہ است حسین شاہ است حسین بادشاہ است حسین سارے شامل ہو جاؤ شاہ
آواز بلند پڑھو شاست حسین بادشاہ پکے حسینی بنو شاست حسین بادشاہ است حسین دین است حسین دین است حسین دین پناہ است حسین دین است رال کے دین است پناہ دین است حسین دین پناہ اور سرداد ناداد دست در دست یزید سرداد ناداد دست در دست یزید حقا کے بنا لا الہ است حسین شاست رال کے میرے نال شاست حسین بادشاہ رب کائنات جل جلالہ و اما نوالہ و اتم برہانہ و اعظم شانہ دی حمد و ثنا حضور سرور کائنات جانے کائنات جانے جہان کائنات زینت بزم کائنات قائد المرسلین امام المرسلین خاتم النبیین شفیع المذنبین انیس الغریبین رحمت للعالمین امام الانبیاء سید الانبیاء احمد مجتبی حبیب کبریاء جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم آندے دربار پر انوار دے اندر ہدیہ درود و سلام عرض کرن تو بعد نہایتی واجب الاحترام عزیزان گرامی قدر آقا علیہ السلام دی پاک اہل بیت اور سرکار دا پاک گھرانہ میرا عقیدہ ہے کہ انہاں دے نال محبت رکھنا اے ایمان دی نشانی ہے اور انہاں تو دوری اے کفر ہے آقا علیہ السلام نے فرمایا من مات علی حب آل محمد صلی اللہ علیہ وسلم ماتا شہیدہ فرمایا کہ میری اہل بیت دی محبت لے کے دنیا تو جان والا شہید ہو کے مرے گا شہادت دی موت اللہ انہوں عطا فرمائے گا میری اہل بیت دی محبت لے کے دنیا تو جان والا فرمایا ماتا شہیدہ شہید ہو کے دنیا تو جائے گا یعنی جدو مرے گا چاہے اپنے بسترے اتے مرے تے چاہے ہاسپٹل دے سٹریچر اتے مر جائے تے چاہے اللہ نہ کرے کسی ایکسیڈنٹ چلا جائے یا کسی بیماری نال چلا جائے آقا علیہ السلام فرما رہے ہیں ہووے میری اہل بیت دا محب فرمایا مات شہیدہ جدو دنیا تو جائے گا میں رب بھی ہوندے تے راضی ہو جاواں گا میرا محبوب بھی ہوندے تے راضی ہو جائے مات شہیدہ ہوندے تے رب بھی راضی تے رب دا بولو رب دا رسول بھی راضی دوسرا فرمایا مات علی بغض آل محمد صلی اللہ علیہ وسلم ماتا کافرہ جیڑا میری اہل بیت دا بغض لے کے مرے گا پاویں لکھ نمازاں اندے پلے ہون پاویں لتر جڈا محراب اندے متھے تے کیوں نہ بنیا ہوئے تے پاویں ہر سال باجائی دی باری نو ہتھ پا کے تے حج کیوں نہ کیتا ہوئے تے پاویں اپنا سارا مال ہی رب دی راہ وچ زکات وچ دے چھڈیا ہوئے فرمایا ہووے میری اہل بیت دا منکر مات کافرہ
فرمایا مومن ہو کے نہیں مرے گا، کافر ہو کے مرے گا۔ لاکھ نمازاں پلے ہوں تے رب نے یہ نہیں ویکھنیاں نمازاں کنیاں نے، حج کنے نے، زکاتاں کنیاں دتیاں سو، کنی اللہ اللہ کیتی سو۔ رب نے اے ویکھنا ہے کردار دا یزیدی ہے یا کردار دا پکا حسینی ہے۔ کربلا دا مارکا جڑا اج بیان کرنا ہے اسی، مد مقابل بھی حافظ قرآن نے، مد مقابل بھی نمازاں پڑھنے والے نے، مد فرمایا جاندہ ہے جڑا شیمر ہے انہیں 18 حج کیتے جان۔ کائنات تے دو ایسے لائن ہوئے نے جنہاں نے انی عبادت کیتی ہے مڑ لعنت پھر انہاں دے حق وچ لعنت ہی آئی ہے۔ ایک اللہ ابلیس شیطان ہے، زمین دا کوئی چپا نہیں سو چھڈیا جڑی عبادت نہیں سو کیتی، ہاں جی، تے او بھی رب دے حکم دا منکر ہویا۔ تے دوسرا فرمایا گیا اے شمر لائن ہے جن نے 18 حج پیدل کیتے سن، کنے 18 حج پیدل کیتے سن تے نماز کوئی بھی نہیں سی چھڑدا، تے لیکن لعنت کیڑی قسمت چاہی سو کہ نبی دے پتر دا خون بہایا۔ ایتھے بھی لعنتی، قبر ہے تے جڑے پولے پینے وہ پینے ہی نے، تے حشر وچ بھی لعنتی۔ سمجھ آئی کہ نہیں آئی؟ یعنی پتا چلیا کہ رب نماز روزہ حج زکات نہیں ویکھدا، رب اے ویکھدا اے میری نبی دی آل دا حبدار کنا تو ہے، حبدار ہونا اے کمال ہے۔ تو انو جی میں لفظ دینا ہونا، میرا پرانا لفظ مریداں نو پتا ہے کہ انہاں نو مان لینا کمال نہیں، انہاں دی مننا کمال ہے۔ اب پچھلے دن ایک بیلی انہیں کو 5-7 کڑے پائے ہوئے تو کو 5-7 انگوٹھیاں پائیاں ہوئیاں تے ایتھوں میں انہیں اپنے آپ نے سنگل چا گھتے ہوا تے گلے وچوں پا کے تے ایتھوں تک، یعنی پورا جسم ہی انہیں سنگلہ نہ بھریا ہویا۔ میرے تائے گا میں بندے دے پترائے کی کرنا پھرنا ہے شاہ جی، تو انہوں نہیں پتا ہے گا اے میں مولا زین العابدین دی سنت ادا کرن لگا۔ فرمایا وہ کی میں بھائی اے شاہ جی پڑھیا نہیں جے کتاباں دے اندر بھی جدو انہوں نے کربلا تو یزید دے دربار تک لے جایا گیا تے بیڑیاں پائیاں گئیاں انہوں نے تے قیدی کیتا گیا۔ میں کہا ٹھیک ہے جی گل تو اڈی سوان نے، لیکن میں آکھیا مینوں اے دس بھی اے جنہ سیدہ نو بیڑیاں پائیاں گئیاں نے انہاں اپنی مرضی نال پائیاں نے؟ کہندا نہیں بابا عاشق بھی جیڑیاں انہاں بیڑیاں شیڑیاں پائیاں نے انہاں سیدہ اپنی مرضی نال پائیاں نے؟ اے شاہ جی نہیں، اے یزیدیاں پوائیاں نے۔ تے میں آکھا مڑ شرم نہیں ہوندی جیڑا یزیدیاں تکے شائیں انہاں نال کیتا ہے او تے تینوں یاد ہے، تے جیڑا کربلا دی تپ دی ریت تے حسین نے کیتا آپ ہے او تینوں بھول گیا۔ وہ جیڑا انہاں آپ نے کیتا انہاں کو تکے شاہی کروایا گیا ہے تے یزیدیاں کروایا ہے، وہ تے سانوں یاد ہے۔ تے جڑا انہاں نے آپ کیتا ہے بولو بولو، جڑا انہاں نے آپ کیتا ہے وہ کنے یاد رکھنا ہے؟ تسی میرے کو ہی پوچھ لو گے شاہ جی سانوں تے پتہ نہیں، تسی دسو کنا یاد رکھنا ہے؟ اہل سنت و جماعت نے یاد رکھنا ہے۔ پچھلے جو میں شاہ تو انہوں ایک گل آکھی ہے کہ ساڑھے حق ہون دی دلیل ہے وے کہ امام علی مقام نے سار لوایا مسیطاں واسطے، امام بارگاہ واسطے نہیں، امام بارگاہ واسطے نہیں سر لوایا، مسیط واسطے لوایا ہے، 5 نمازاں واسطے لوایا ہے، رب دے کعبے واسطے لوایا ہے۔ تے الحمدللہ 5 نمازاں بھی سنیاں دے حصے وچ تے ساڑی عبادت گاہ دا نا امام بارگاہ نہیں، ساڑی عبادت گاہ دا نا رب دا گھر۔ پکے حسینی اسیاں جیڑا نیدے تے چڑھ کے سید قرآن سنایا میرا چیلنج ہے، 40 پارے والا نہیں، ہاں 30 پارے والا پڑھے آئے، کنے آلہ 30 پارے والا امام علی مقام نے سار نیزے تے چڑھے آئے، میرے امام نے قرآن پڑھے آئے۔ وہ سنیا تیرے حصے دے اندر تیرا پتر 10 سال دا ہے ان دے سینے وچ بھی قرآن ہے، تیرا پتر 8 سال دا ہے ان دے سینے وچ بھی قرآن ہے۔
سرکار بھی خطبہ حجۃ الوداع دے موقع تے فرماندے صحابہ سن لو ساڈا پتہ نہیں اگلے سال تواڈے سامنے ہوئی ہے یا نہ ہوئی ہے، لیکن سنو تواڈے وچ اپنی اہل بیت اور رب دا قرآن چھڈ کے جا رہے ہیں، اپنی اولاداں نو نالے قرآن سکھایا جے تے نالے میری اہل بیت دی محبت سکھایا جے۔ مار لو چاہتیاں، مار لو چاہتیاں، جی میں سنیارے کو جائے دا انہوں سوٹا دئیے کسوٹی تا لا کے کہندہ یا کھرا یا کھوٹا یا سچا یا ایک نمبر ہے، آئندے اندر رلا یا بالکل اوکے ہے، لاؤ سارے مذہب نو کسوٹی تے پتہ لگ نہیں جانا کیڑا سچا ہے، ہاں کیڑا سچا ہے، کندے حصے وچ اذاناں نے، کندے حصے وچ نماز ہے، کندے حصے وچ تری سپاڑے آلا رب دا قرآن ہے، تے ادھر ادھر جان دی لوڑ ہی نہیں، جدھر 5 نمازاں نے رب دا قرآن ہے، اہل بیت بھی ادھر ہے، علی بھی ادھر ہے، حسین اللہ آگے سمجھ، جدھر قرآن ہے ادھر حسین ہے، شاہ انہاں دی اپنی گل نہیں، سرکار نے گل فرمائی ہے، 1.25 لاکھ صحابہ دا مجمع ہے، کعبے دا سین ہے، خطاب کرن والا 1.25 لاکھ نبیاں دا امام ہے، سنن والے نبی دے صحابہ سنیاں دے دل دے جانی، سمجھ آگئی؟ آئی کہ نہیں؟ چنگی طرح آئی ہے، تے زبان چھٹاکی دی لایا کرو، سوا سیر دا سورہ ہے، سیر کیوں لا چھاڑتی ہے؟ زبان لا کے دسیا کرو بشاہ جی سانو سمجھ آ رہی ہے، چنگی طرح آ رہی ہے تو سنو پھر۔ سرکار فرمایا میری اہل بیت تے قرآن ان دا دامن نہ چھڑیا جے، کدی گمراہ نہیں ہوو گے، تے آجا قرآن بھی سنیاں کول، قرآن بھی سنیاں کول، تے اہل بیت بھی، اہل بیت بھی، یعنی کلہ قرآن کافی نہیں۔ شاہ جی کیوں دنیا نو روک دے، نماز ہی پڑھنی ہے جتھے مرضی پڑھ لو، وہ بھی بڑا سونا قرآن پڑھ دے، میں ہاں کردار دا حسینی ہے کہ نہیں؟ یہ نہیں ویکھنا بھی قرآن بڑا پیارا پڑھ دے، یہ ویکھنا ہے یہ دے اندر حسین دی محبت ہے کہ نہیں، یہ اہل بیت دا یا کرنے والا ہے کہ نہیں۔ سرکار یہ نہیں فرمایا بھی میں تواڈے وچ 5 تن تے قرآن چھڑ کے جا رہا نا، سمجھ آ رہی ہے سر؟ اے وانڈے، اے وانڈے، سرکار ہی نہیں فرمایا بھی میں اپنی 5 تن چھڑ کے جا رہا ہوں تے یہاں قرآن نہیں، آقا علیہ السلام فرمایا میں اپنی اہل بیت اور قرآن چھڑ کے جا رہا ہوں، نہ میری اہل بیت دا پلہ چھڑیا جے تے نہ رب دے قرآن دا دامن چھڑیا جے۔ ہن اللہ کرے جے تانوں چیتا ہوے اہل بیت وچ کلی 5 تن نہیں، ہاں ہاں اہل بیت وچ کلی 5 تن نہیں، 11 بیویاں بھی نبی دیاں اہل بیت۔ میں گل کیتی یا نہ ہاتھ چاہ کے دے حق دا تائید دا حق دا کر دے جاؤ تاکہ سمجھ آ جائے، 11 بیویاں بھی نبی دی اہل بیت وچ، نبی دیاں 4 تیاں وہ بھی اہل بیت وچ، نبی دے 3 پتر بھی اہل بیت وچ، المختصر نبی دے سورے بھی اہل بیت وچ تے نبی دے داماد بھی اہل بیت وچ۔ سمجھ آ گئی؟ آگے سمجھ، کلہ قرآن کافی نہیں، بنال اہل بیت نو بھی رکھیا۔ آقا علیہ السلام فرمایا قرآن اہل بیت نہ لے، اہل بیت قرآن نہ لے، جیڑا صرف انج کلہ سینے تے ہاتھ مار کے آکھے اسی پکے اسا نہیں ہاں تے قرآن دا دامن نہ پھڑے، وہ جھوٹا ہے۔ نہ اہل بیت دا دامن چھڑنا ہے تے نہ قرآن دا دامن چھڑنا ہے۔ الحمدللہ جتھے جتھے قرآن ہے اوتھے اوتھے اہل بیت ہے تے جتھے جتھے اہل بیت ہے اوتھے اوتھے رب دا قرآن پیا واسطے۔ اللہ اکبر کبیرہ، تائیں رب العالمین نے فرمایا
وحدہ لا شریک دا کلام ہے. جبریل لے کے آیا, مصطفیٰ دے والا آیا, رب دے والوں آیا. رب العالمین نے فرمایا والا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء ولكن لا تشعرون. یہ قرآن ہے اور شہیدان دی زندگی ہے. اللہ فرما رہا ہے وَلَا تَقُولُوا نہ آکھیا جے. اللہ کی نہ کہیے لِمَن يُقْتَلُ جڑے اپنے کاربار چھڑ کے میرے بوئے تھے آ جاندے ہیں. اِنَّنُ لِمَن يُقْتَلُ مردہ نہ آکھیا جے, مرے ہوئے نہ آکھیا جے. فرمایا بل احیاء وہ زندہ نے. ساڑھے اللہ دا دن نہیں تے پہلے تو لے کے 40ویں تک نہیں. ساڑھے اللہ دن کڈن, ساڑھے اللہ رات کڈن, ساڑھے اللہ ایتھے ہاتھ مارن تے ساڑھے اللہ کنڈ پچھے مارن. سونے سانو کا دا پارے الحمدللہ اوے پٹے او جنہ دا مر گیا ہے. ساڑھا حسین کل بھی زندہ ہے. ساڑھا حسین ساڑھا حسین آج بھی زندہ ہے. آقا حسین سر سجدے دیتا ہے. تو اشفاق صاحب احمد نہیں کسی کلندر نے آکھیا قتل حسین اصل میں مرگ یزید ہے. انہیں کی سمجھا بھی حسین نو شہید کر کے تو میں پار ہو گیا. فرمایا نہیں, انہوں نے نہیں ماریا, تو اپنا آپ مار لیا ہے. قتل حسین اصل میں مرگ یزید ہے. اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد. تو لہذا ساڑھا حسین آج بھی سجدے وچ. سبحان اللہ. ساڑھا حسین آج بھی سجدے وچ تے الحمدللہ زندہ ہے. تھوڑی جی کر کے تو میں پھر شہادتاں شروع کراں. توجہ. اللہ اکبر. فرمایا کہ جیڑا میری راہ چاہ جائے انہوں مردہ بولو, انہوں مردہ بولو سارے, انہوں مردہ. اے نہیں بھئی جیڑا بمب بان کے جا کے اتھے جا کے پھٹیا پیا ہوئے وہ شہید ہے نا, وہ شہید نہیں. جیڑا رب دی راہ تے آ جائے اپنا سبے کچھ چھڑ دے وے. بلکہ ایک روایت سرکار فرمایا آ جاؤ بھی حضرت حنزلہ اٹھے, نویں نویں شادی ہوئی ہے, حق زوجیت ادا پہ کر دینے تے اٹھے تے اٹھ کے تے سرکار دی بارگاہ چاہ گئے تے شہید ہو گئے. سرکار دیاں نظرہ انج کر کے بے قرار سرکار فرمایا او میرے غلامو جی سونیا. فرمایا تو اڈا ایک سپاہی وچوں میسا ہو کتھے ہے؟ سونیا کون ہے؟ فرمایا میرا حنزلہ. میرا حنزلہ کتھے ہے؟ عرض کیتی سونے بڑا لب لیا, لبیا نہیں. سرکار دیاں کچھ تھرو آ گیا. سرکار فرمایا میں دساں کتھے آ؟ سونے دسو. سرکار فرمایا آؤ پہاڑی نظر آ رہی جی سونے. فرمایا میرا حنزلہ نمی نمی شادی ہوئی سی تے حق زوجیت ادا پہ کر دے سن. جی میں کانے چ میری آواز گئی ہے نہ جتی پائی ہے نہ سر تے امامہ رکھے آئے. فوراً اٹھے نے یار دے حکم تے تو فرمایا جا کے جانگے چ شہید ہو گیا نے. فرمایا صحابہ میرے حنزلہ نو جنت دے فرشتے او پہاڑی دے پچھے غسل پا دیندے نے. سمجھ آ گئی؟ جیڑا ملک و ملت دی خاطر کشمیر دی پہاڑی تے یا کسی بھی زیرو لین بارڈر تے کھڑا ہو جاوے تے ہو کے تے اپنی جان دا نظرانہ ملک و ملت واسطے پیش کر چھڑے, وہ شہید ہے. وہ کی ہے؟ بولو کی ہے؟ اللہ فرما رہا مردہ نہ آکھیا جے, مردہ نہ آکھیا جے. وہ عام جیڑا ہے پہاڑی اتے چڑھیا ہوئے
تے ان دی زندگی ہے کوئی نماز نہیں، کوئی حج روزہ تے کوئی زکات نہیں، ملک و ملت واسطے سرکار دی عزت و نموس واسطے انہیں سینے دے اتے گولی کھا دی ہے، دنیا تو ٹر گیا ہے۔ اللہ دا قرآن کہندا ہے مردہ نہ آکھیا جا وہ شہید ہے، وہ شہید ہے۔ توجہ تے جیڑا سید الشہداء ہے، بولو جیڑا سید الشہداء ہے، وہ جن نے موڑیاں تے نبی دے بہ کے سواریاں کیتیاں نے، وہ آقا حسین دا مقام کی ہے۔ سمجھ آ گئی؟ ساڈا حسین زندہ ہے۔ اے لفظیں نچ فٹ کرو تے اگے چلیے۔ ساڈا حسین ہے، بولو ساڈا حسین ہے۔ 2 محرم الحرام شریف نو امام علی مقام پہنچے نے کربلا دے میدان وچ۔ اپنا وطن چھڈنا سوکھا ہوندا اشفاق بھائی؟ سوکھا نہیں ہوندا۔ 2-4 دن مدینے رہ آئیے، 2-4 مہینے رہ آئیے تے جدو بندہ واپس آوندا نا دل نہیں کردا۔ تاجدار گولڑا پیر نصیر الدین فرماندے نے مر کے جیتے ہیں، مر کے جیتے ہیں، مر کے جیتے ہیں، جو جاتے ہیں مدینے میں جی کے مرتے ہیں، جی کے مرتے ہیں، جو آتے ہیں مدینہ چھوڑ کر۔ اور تو میں جائیے مہینہ 2 رہیے تے واپس آئیے تے ساڈا جگر باہر آ جاندا ہے، جڑا پلیا بھی مدینے وچ، جڑا کھیڈیا بھی مدینے دیاں گلیاں وچ۔ ہاں پھر جدو نانے دے دین دی واری آئی تے کنج چھڈیا۔ حضرت موسیٰ پاک فرعون دے مقابلے چاہے نا تے رب فرمایا موسیٰ اپنی جان دی پرواہ نہیں کیتی، میری توحید واسطے لڑ لے آئے۔ توجہ، رب فرماندا سلام علی موسیٰ و ہارون۔ ہاں موسیٰ تیرے تے رب دا بھی سلام ہوئے۔ حضرت ابراہیم پاک نو 100 سال بعد رب دے سیکدیاں پتر دیتا تے آکھیا دے ہاں، جا کے منا دے مقام چ لٹایا۔ رب فرمایا سلام علی ابراہیم۔ ہاں میریاں رضاماں تے راضی رہن والےو تانوں سلیوٹ ہوے۔ حضرت نوح پاک نے اپنے پتر دی پرواہ نہ کیتی، بیڑا بنا لیا، آکھا نہیں بہندا تے خصماں دا سر کھا، رب دا حکم ہے۔ اپنا پتر چھڈیا، رب فرمایا سلام علی نوح فی العالمین۔ نوح تیرے تے رب دا سلام ہوئے۔ ہن جے ہے تہاڈی ساری توجہ تے قرآن چوں کڈیے اہل بیت، کڈیے موسیٰ پاک دے واسطے سلام علی موسیٰ، ابراہیم لی سلام علی ابراہیم، تے نوح واسطے سلام علی نوح۔ جدو نبی دے پتر نے اپنے نانے دا مدینہ چھڑیا، ماں زہرا دا مزار چھڑیا، پچھے روندی ہوئی سیدہ سغراتی نو چھڑیا تے نکے نکے نال لے کے تے نانے دے دین واسطے ٹڑے نا۔ توجہ، رب فرمایا سلام علی الیاسین۔ یاسین دے سرے والے نبی دی اولاد تیرے تے بھی رب دا سلام۔ جدو سرکار مدینہ یاسین وارے سرے، یاسین دے سرے پاؤن والے نبی دیا پترا سلام۔ آفت بیٹھے نے پوچھو نہ کو رب دے قرآن چاہتا ہے کہ نہیں ہے؟ سلام علی یاسین۔ یاسین دے سرے والے نبیاں دی اولاد تیرے اتے رب دا سلام۔ 2 محرم نو ٹر گیا۔ ایک گل تانوں او دن سمجھائی سی، اللہ کرے چیتا ہوئے تو جڑے ساڈے مرید نے انہاں تے چیتا ہے۔ آپا مرید کیتے ہی اس واسطے آ جڑے بھی کیتے ہیں بھی چلو ہور کچھ نہیں، غوث کتب تے نہیں بنا سکاں گے تے کم از کم عقیدہ سچا رہے گا۔ عقیدے اتے کوئی کمپرومائز نہیں کریں گے، پاویں اگے جو مرضی آ جائے۔ توجہ رکھو، آقا حسین پاک نو پہلی تے گل ہے بھی پانی دی لوڑ ہی نہیں۔ دوسری، دنیا کائنات وچ سارے مظلوم ہو سکتے ہیں، آقا حسین نہیں مظلوم ہو سکتے۔ خیمے دے اندر پانی موجود ہے، جے کوئی آکھے بھی شاہ جی تساں کتھوں کڈیا ہے تو مینوں پھر کوئی بندہ یہ جواب دے، میں اگوں نو اپنا جواب دے دیاں گا بھی 2 محرم تو لے کے چلو 7 نو پانی بند ہو گیا، 8 9 10 یہ جڑے 3 دن سن، کسے بھی کربلا دے مسافر نے نماز قضا کیتی ہے تے نماز پڑھنے واسطے پانی چاہیے ہے کہ نہیں؟ بولو۔ خیمے دے اندر پانی موجود ہے، سیو ہے، انسٹال کیتا ہویا ہے، انسٹال کیتا ہویا پانی اندر وچ موجود ہے، لیکن موک گیا۔
راہ انہاں کے گیا بھی جن دے نال فقط وضو ہو سکے تے سید آپ پیاسے رائے آخر رب دی نماز قضا نہ ہو جائے ساتھ نو یزیدیاں آخیا بھی پیرا لا دیوں فرات تے چلو کچھ نہیں تے حسین جدو بچیاں دی پیاس ویکھے گا تے میرے اگے سر جھکائے گا میرے اگے سر جھکائے گا جدو میری فرمایا کہ میرا جبر و ظلم ویکھے گا بچے رون گے تڑپ کرنے کے آخیا آپ ہی میرے اگے سر جھکا لے گا اللہ اکبر کبیرہ لیکن انہوں کی پتہ ہوئے علی کا گھر بھی کیا گھر ہے علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے ایتھے نعرہ مارنی اللہ اکبر کبیرہ 7 محرم الحرام شریف دا دن چڑھے آئے یزیدیاں نے فرات اتے پیرے لا دیتے نے آکھیا ہور کچھ نہیں جدو حسین دے بچے تڑپن گے حسین ساڑھے اگے آکے سر جھکا لوے گا لیکن انہاں کملیانوں کی پتہ ہوئے علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے دن گزر دے گئے نے میرے آقا امام علی مقام نے 10ویں دی صبح ہون لگی ہے میرے امام نے فرمایا بیٹا علی اکبر جی بابا فرمایا پترا اورا میرے قریب آ جا حضرت علی اکبر قریب آئے نے میرے امام فرماندے نے بیٹا باویں 3 دنوں دے پیاس دے نال تیرا حلق پترا سکیا ہویا ہے جسم سارا بھوک دے نال نہیں ڈالے لیکن فرمایا پترا اور ریت دا ٹبا نظر آ رہے آئی جی بابا آ رہے آئے فرمایا اندے اتے چڑھ جا تے آج فجر دی اذان پڑھ فرمایا پترا اذان انج دی پڑھنی ہو مدینے وچ نانا مصطفیٰ سن لین اذان انج دی پڑھنی ہو نجف وچ دادا علی المرتضیٰ سن لوے اذان انج دی پڑھنی ہو جنت البقیع دے وچ فرمایا بھائی حسن تے حضرت فاطمہ الزہرا سن لین صدقے جاواں میرے امام نے انج کر کے قدمہ تے ہاتھ رکھے نے حضرت علی اکبر عرض کر دینے بابا کوشش کرانگا اذان بے مثال پڑھانگا آقا حسین فرماندے نے بیٹا پھر بھی تینوں تقید پیا کر داواں اذان انج دی پڑھی رہندی دنیا تک کربلا دی تپ دی ریت اتے تیری اذان بے مثال ہوے گی تیرے بابے دی نماز بے مثال ہوے گی اذان انج دی پڑھنی ہے تیری اذان بے مثال ہوے گی فرمایا تیرے باپ دی نماز بے مثال ہوے گی حضرت علی اکبر نے نماز ادا کیتی ہے آقا حسین نے نماز پڑھائی ہے اذان ہو گئی ہے میرے امام کھڑے ہو گئے نے فرمایا او دنیا دے کتیوں پہچانو میں کونہ میں اوما جڑا نبی دے موڑیاں تے کھیڑ دا رہ گیا ہاں میں اوما جن دے واسطے جبریل جوڑے جنت وچوں لے کے آندا رہ گیا ہے میں اوما جن دے واسطے نانا مصطفیٰ سجدے طویل کر دے رہ گئے نے لیکن نا سارے مذاکرات ناکام ہو رہے نے ایک کوئی یزیدی ٹولہ کہندا ہے حسینیہ بیعت کر تے یہاں آجا جنگ واسطے تیار ہو جا امام علی مقام فرماندے نے یزیدیہ او یزیدیو تھوڑی بھول لے علی اکبر دینا پیاتے دے دیوانگا علی اصغر دینا پیاتے دے دیوانگا آن محمد دینا پیاتے دے دیوانگا اگر بھائی دے بازو دین واسطے جان دینے تے ٹر جان لیکن نا ایک کو شرط سی نانے دا دین رہ جائے او دیان رہ جائے او دی شان رہ جائے لٹی جاوے آج جھوک حسین دی بھاویں پر نانے دا زندہ اسلام رہ جائے میرے آقا امام علی مقام فرمان دینے لو جوانو تیار ہو جاؤ حضرت ہورا کے قدمہ دن لگ دینے
آقا حسین پاک دی بہادری دا ایتھوں ہی اندازہ لا لو کہ کوئی حسین دے قافلے دے وچوں یزیدی قافلے وچ نہیں گیا، کوئی آقا حسین دے قافلے وچوں بے وفائی کر کے کسے اے نہیں آکھیا یزیدی فوج بڑے بڑے مطالبے کر دیے، آ جاؤ تھانوں پانی دے دننے آ جاؤ تھانوں روٹی دے دننے آ جاؤ تھانوں دنیا دے مال نال نواز دننے لیکن حسینی قافلے دا ہر فرد سینہ چوڑا کر کے کہندا ہے اوے بدبختو دفع ہو جاؤ، قبر دے اندر یزید دے نانے دے بارے سوال نہیں ہونا، حسین دے نانے دے بارے آقا حسین دے حق ہون دی سب تو وڈی میرے آقا دے غلاموں دلیل یہ وے کہ حسین دے قافلے دے وچوں کوئی بھی یزید دی طرف نہیں گیا، یزید دے قافلے دے وچوں سپاہ سالار یزید دی فوج دا سپاہ سالار تے جرنیل حضرت ہورا کے قدمہ دے نال لا کے کہندے نے سونیا مینوں نمازاں اُتے مان نہیں، مینوں حج زکاتاں اُتے مان نہیں، مینوں اے مان ہوئے گا میں ہاتھ نبی دے پتر دے ہاتھ وچ دتے ہوئے، حضور مینوں قبول فرما لو۔ حضرت ہور قربان ہو گئے، حضرت وہب بن عبداللہ قلبی قربان ہو گئے، حضرت ابو بکر بن علی قربان ہو گئے، عمر بن علی قربان، حضرت عثمان بن علی قربان، سارے ایک ایک کر کے اپنی جانہ دا نظرانہ دے رہنے، دن دن دے ترے آئے سید، دن دن دے ترے آئے سید، ہویاں سب دیاں خشک زبانہ، اوے پھر بھی ود ود جانا دتیاں، اوے انہیں غازیاں شیر جوانا، اوے تین دن دے ترے آئے سید، ہویاں سب دیاں خشک زبانہ، اوے پھر بھی ود ود جانا دتیاں، انہیں غازیاں شیر جوانا، اوے بیت یزید قبول نہیں کیتی تے ڈٹھیاں آل نبی دیاں شانہ، آزم صبر حسین دا ڈٹھا اوے وچ کربل میدانہ، سارے ایک ایک کر کے قربان ہو رہنے، صدقے جاواں پھر 18 سال دا کڑیل جوان، بالکل ہم شکل مصطفیٰ، بالکل نانے دی تصویر، علی اکبر ایڈا سونا ہے، مدینے دیاں گلیاں چٹردہ ہے، اے واحد دنیا تے حسین مرد ہویا ہے جڑا اپنے حسن نو ڈامپن واسطے نقاب کر کے مدینے دیاں گلیاں چلنگدا ہے، کوئی صحابی دی نظر پہ جاندی سی اسے وقت ہی صحابی دا وصال ہو جاندا سی، ایڈا سونا پتر تے 18 سال عمر، ایڈا کڑیل جوان کہ گھوڑے دے اتے بیٹھ دائے، پیر زمین نال خط کھچ دینے، آ کے عرض کر دینے ابو جی مینوں اجازت دیو ممی نانے دے دین تو قربان ہونا ہے، فرمایا پترا نا تو میرے نانے دی تصویر ہے، جدوں مینوں پردیس دے اندر نانے دے دیدار دی بھوک لگ دی ہے، علی اکبر میں تینوں ویکھ لینا وا تو نہیں جانا، قدماں تے ہاتھ رکھ کے کہندے نے ابو جی نا چاچو عباس اپنے کٹے بازو وکھاؤن گے، ہر کوئی اپنی بہادری وکھائے گا، جے قیامت والے دن نانے نے پوچھ لیا علی اکبر دس جدو دین تے اوکھا ویلا آیا تو کی کیتا ہے، ابو جی جس نانے دی تصویراں اسے نانے دے واسطے اجازت پیا مانگنا وا، آقا حسین فرماندے نے بیٹا پھر ایک شرط میں تینوں اجازت دینی ہے، ابو جی کی شرط ہے، فرمایا پترا جا میرے والوں تینوں اجازت ہے، فرمایا تو پتر ہے ام رباب دا لیکن تینوں ماں بن کے سیدہ زینب نے پالے آئے، جائے اپنی پھپھی کو لو اجازت لے لا، آقا حسین دے پتر نے انج کر کے سر تے دستار سجائی ہوئی ہے، ہاتھ وچ ذوالفقار حیدری پکڑی ہوئی ہے، جدو اپنی پھپھی جان دے خیمے دے اندر داخل ہوئے نے، سیدہ سکینہ اٹھ کے کھڑیاں ہو گئیاں نے، اکھاں وچ اتھرو آ گئے نے،
فرمایا علی اکبر کچھ نہ آکھی، مینوں پتہ لگ گیا ہے تو کیوں آیا ہے۔ ہاتھ جوڑ کے عرض کیتی پھوپھی جان پھر اجازت دے دیو، تھانوں کنج پتہ لگا ہے۔ فرمایا پترا جدو میرے بابا علی بن سمر کے میدان جہاد والے ٹر دے ہوندے سن، انہاں دی ٹور دس دی سی کہ اے میدان جہاد وچ چلے نے، اج علی اکبر تیرے وچوں بھی بابے علی دی تصویر نظر آ رہی ہے، آج تیری ٹھاٹھ باٹھ پئی دس دیئے تو نانے دے دین واسطے قربان ہون واسطے چلا ہے۔ فرمایا پترا اجازت تے نہیں سی دینی، لیکن گل نانے دے دین دی آ گئی ہے، نانے دے دین دی گل آ گئی ہے، تے تیرے ورگا سونا بھی نانے دے دین تو قربان کرن واسطے میں تیار ہوں۔ حضرت علی اکبر باہر نکلے نے، جس وقت گھوڑے تے سوار ہون لگے نے، منصوب جملے نے برکت واسطے پڑھ دینا وا۔ کربلا دی سب تو چھوٹی سیدہ دی سیدہ سکینہ اگے ودیاں نے، انج کر کے بھرا دی سواری دی واگ پھکڑ لئیے۔ فرمایا بھائی جان بھینا تے اے دن ویکھن واسطے جوان ہوندیاں نے کہ میرے ویر کدوں سواریاں تے چڑھن گے، میں انہاں نوں سرما پاواں گی، میں انہاں دی واگ پھکڑاں گی۔ آکھیا علی اکبر اج واگ پھڑائی دے جا۔ آقا حسین دیاں اکھاں وچ چھم چھم آنسو آ گئے، حضرت علی اکبر دیاں اکھاں وچ آنسو آ گئے۔ آکھیا نی سکینہ کیڑے مشکل وقت دے اندر اج میرے کول واگ پھڑائیاں پئی منگ دیئے۔ انج کر کے حضرت علی اکبر نے اپنے سر دے اتوں دستار اتاریے، چاند اتھرو انج کر کے پونجے نے۔ فرمایا ہن کربلا دی تپ دی ریت اتے اس امتحان دے اندر تیری واگ پھڑائی اے چادر، فرمایا بھاویں چھوٹی ہیں پر علی دی پوتی ہیں، نبی دی نواسی ہیں۔ فرمایا اسی ٹر جانا ہے، تسی ایتھوں چلنا ہے، یزید دے دربار تک جانا ہے۔ فرمایا چادر دی حفاظت ہونی چاہی دیئے، فرمایا تیرا سر ننگا نہیں ہونا چاہی دا، بے پردگی نہیں کرنی۔ میرے امام علی مقام فرمایا بیٹا چلو گلاں ہو گئیاں نے، چلے جاؤ نا کتے یزید دی کتے۔ فرمایا بزدلی دا تانا نہ مار دین کہ میدان چ کیوں نہیں آ رہا۔ اللہ اکبر، حضرت علی اکبر گئے نے انج کر کے تلوار جدو کڈیے، بڑے یزیدی دوڑ گئے نے، آخر ان دے وچوں ایک محمد مصطفیٰ دی تصویر، دوسری حسین دی تصویر، تیسری علی المرتضیٰ دی تصویر، سارے کتی دم دما کے دوڑ گئے نے۔ حضرت علی اکبر پاک نے 1000 یزیدی نو واصل جہنم کیتا ہے۔ علی کا گھر بھی کیا گھر ہے، 1000 یزیدی نو واصل جہنم کیتا، علی کا گھر بھی کیا گھر ہے، اس گھر دا بچہ بچہ علی ہے، اس گھر دا بچہ بچہ میری جان علی ہے۔ آخر کار یزیدی کتے ایک دوے نو کہندے نے ایک دفعہ سارے رل کے حملہ کریے، نہیں تے ایک ایک کر کے نبی دا پتر ٹوٹے کر دے گا۔ سارے نے آ کے حملہ کیتا ہے۔ میرے امام علی مقام دے شہزادے سواریوں تھلے آ گئے نے، خیمے وچوں سیدہ سکینہ انج کر کے اوڑ وچ ویکھ رہیاں نے میرے ویر دی بہادری کنی ہے۔ شالا کسے دا ویر سواریوں تھلے نہ آئے، شالا مرن نہ ویر کسے دے، اوے شالا مرن نہ ویر کسے دے، تے نہ ہون نمانیاں بہنا، او جس بہن دا ویر نہیں کوئی اس کی دنیا تو لگا۔ میرے امام علی مقام نو سیدہ سکینہ عرض کر دین ابو دوڑے آجے، ویر سواریوں ڈگ پہ آئے۔ آقا حسین دوڑ کے گئے تے
اپنے شہزادے نو انج کر کے چولی چھپایا تے آپ دی گرد و غبار نو صاف کیتا. آخری لمحات نے آقا حسین فرماندے نے پترا کو دل دی خواہش ہوئے تے دس ابو جی پوری کر لو گے. فرمایا پترا رب دیاں کھیڈاں رچائیاں ہویاں من کے بیٹھا ہویاں رب دیاں رضاواں من کے بیٹھا ہویاں ورنہ علی دا پترا نبی دا نواسا واں. جنہ دیاں بہناں پردیس نے دل تے ہاتھ رکھ کے جملہ سنو. عرض کر دینے ابو جی جدوں مدینے ٹرے آساں اپنی بہن سگرا دے نال ایک وعدہ کیتا سی میں تینوں آ کے مل جاواں گا. ابو جی 6 مہینے بیت گئے نے اڈیک دی ہوے گی پرا مڑ کے نہیں آئے. ابو جی کتے آخری وقت اپنی بہن دی حالت معلوم ہو جائے ابو جی جان سوکھی نکل جائے گی. میرے امام نے کر کے 2 انگلیاں کھڑیاں کیتیاں نے. فرمایا پترا مینوں مجبور نہ سمجھی مینوں مظلوم نہ سمجھی میں علی دا پترا. انج کر کے 2 انگلیاں دا فاصلہ. فرمایا بیٹا انہاں دے درمیان ویکھنا. حضرت علی اکبر نے جدو 2 انگلیاں دے درمیان چاتی ماری ہے سارے حجابات ہٹ گئے نے. سیدہ سگرا نانے دے روزے نو جفا پا کے رو رہیاں نے. عرض کر دیا نے وے سب پردیسی وے سب پردیسی وطنی آئے وے ویرا کو صبح تو جاندہ ہے شام نو گھر آ جاندہ ہے. نانا جی ویکھو تہاڈے روزے تے کبوتر نے اے صبح نو جاندے نے چوگا چگن واسطے رات نو مڑ تیرے روزے تے آ جاندے نے. صبح دے وچھڑے رات نو گھر آ جاندے نے. نانا جی کئی مہینے گزر گئے نے ویر واپس نہیں آئے. شالا کوئی پردیسی نہ تھی وے تے ککھ جنا تو بھارے وے تاڑی مار اڈاوی نہ باہو اسی آپ ہی اڈن ہارے. نانے دے روزے نو جفا پا کے کہندی بھی اکبر وعدہ کر کے نہیں آیا وے سب پردیسی وطنی آئے وے علی اکبر توی موڑ مہارا اوے وعدہ کر کے میرے امری دیا جایا اوے میریاں لین نہ آئیو سارا. اللہ اکبر کبیرہ آخر کار علی اکبر پاک دے سینے دے اندر اس قدر گہری برچھی ہے وہ جنہ نے جوان پتران دے جنازے چکے نے. ذرا سنو نا پتران دے دکھ کی ہوندے نے. آقا حسین مجبور نہ سمجھیا جے ایک باپ تے بیٹے دا پیار ہے پر اگے بھی ہم شکل مصطفیٰ ہے. انج کر کے جنہوں آقا حسین برچی کھچن لگے نے ایک روایتیں وہ صرف برچی نہیں آئی حضرت علی اکبر دا جگر بار آیا ہے. آقا حسین نے برچی نہیں کڈی انج کر کے اپنے پتر نو چکن لگے نے. کربلا دا مورخ دس دائے 56 سال دا سید ایڈا جوان نہ سر دے وال چٹے نہ داڑی دے وال چٹے. جدو جوان پتر نو اٹھایا